باری بھی آج ہمارا نبی ہمارا نبی ہمارا نبی. حضرات دی وقار گل دا اختتام کراں. آندے نے میں مدینے آ گیا. قادری صاحب کہندے نے خواب چم چم کے کھے نہ لانا. ایسے مہینے اللہ دی ذات ساڈے شاعری بھی جانتے ساڈے لیے بھی دعا کرن. اللہ سانو بھی بلائے سارے نو. سیفی صاحب آندے نے میں جا کے نہ تے کھجوراں او دا بھی کھجوراں دا باغ سی کھجوراں دی رکھوالی کرن والے پانی لاواں. آندے نے ایک دن میرے مالک دے کول ایک پرونا آ گیا. او دا یار آ کے نہ تے آندا یار ایک نویں گل سنی. صوفی صاحب نے آخیا کیڑی گل سنی آ؟ انہیں کہا کہ مکیوں جوان آیا. بابا سائیں صوفی صاحب آندے نے میں کھجور تے چڑھ کے نہ تے کھجوراں پہ لانا. آندے نے انہیں بول کے آخیا کہ نویں گل سنیے ایک مکیوں جوان آیا. آندے نے میں کان ادھر کر لیا. آندے نے مکیوں جوان آیا ہے تے آندا میں اللہ دا نبی ہاں میرا نام محمد ہے. اوادیدہ نگیرہ می سلیمانے آندے نے میں کھجور دو جال ماریے. آندے نے میں اغامت کیا نہ جناب جی کی نہ لیا جے ذرا پھر لیا جے. آندے نے میرے مالک نے کھج کے تھپڑ مارے آئے. آندے کھانا میرا ہے پینا میرا ہے تینوں کسی نال کی کر دے. سلیمانے آندے نے میں لیدگی میں ٹر گیا. آندے نے میں جا کے رونے لگ پیا. میں کیا مولا حالے کنیاں دیرانے اوادیدہ نے گرامی. آندے نے میں کدے دل وچ سوچیا کی خبریں اوہی نہ ہوئے جدلی گھر بار چھڈیا جدلی ماں پے چھڈے جدلی بہنا پرا چھڈے نے کی خبریں اوہی نہ ہوئے. آندے نے میں ایک دن کھجوراں لئیاں. میں کہا ویکھیے تے صحیح چل کے. حضرت جی آندے نے میں کھجوراں لئیاں. بھائی جی تندے نہ نکل کے نا قادری صاحب میں بنیاں. آندے نے میں گیا تے نکل کے نا مجمع لگا سی صحابہ دا. بھائی جی آندے نے میں جتیاں والی جگہ تے بہ گیا. میں کہا میری کی اوقات ہے میں بکیا ہویا غلام. آندے نے میں بہ گیا. اللہ دے نبی جی میں سیفی صاحب نہیں مطلب سامنے بیٹھے تواڈے سارے دے اے نکل کے اللہ دے نبی بیٹھے تے نکل کے نظر پے گئی تے فرماندے نے سلیمان پیچھے نہ بو. ہائے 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 کی آکھیا سلیمان پیچھے نہ بو اگے آ جا میں تیرے سفر نو بھی جاننا تیرے حال نو بھی جاننا. شادی اللہ دے نبی اٹھ کے نا تے سینے دے نال لا لیا. جدوں سینے دے نال لایا نا تے سلیمان آندا میری آنکھاں وچوں اتھرو نکل پے. آندا پر ایک گل چیتے رکھے رے پائی جندا جدوں دل نال دل ملیا نا آندا پھر دل دیاں کفیتاں بدلیاں. تے میرے پیرے بہو نے قلم چک لئی آن فرماندے نے دل دریا اسم دی بابا جی آندے نے قادری صاحب اللہ دے نبی آندے نے سلیمان ہے کیا عرض کی سونیا صدقہ. فرمایا میں صدقہ نہیں کھاندا او تے تقسیم کر دے. سبحان اللہ. سلیمان آندے نے ایک شرط پوری ہو گئی ہے نا. بابے نے تین نہیں دسیاں سنے صدقہ نہیں لیندا ہدیہ لے لیندا بھائی کرامت تے دونوں شاناں دے درمیان مور نبوت ہے. سیفی صاحب آندے نے ایک شرط پوری ہو گئی میں ٹر گیا. آندے نے بابا دن گزرے میں پھر آ گیا کھجوراں پھڑیاں. اللہ دے نبی آندے نے کیا میں کہا سونیا ہدیہ ہے. اللہ دے نبی کھان لگ پے. او جڑی بابے نے دسی سی آندا دوجی شرط بھی پوری ہو گئی. آندا بابا دن لگے میں کہا ہن تیجی نوں کنج پوچھاں میں کیویں آکھاں سونے دا کڑتا لاؤں ہاں میں کیویں آکھاں.
بابا جی آدھے میں جدو مسجد نبوی شریف کو آیا نا بھائی کرامہ جی تے اللہ دے نبی باہر نکل کے تے ٹر پے آندا میں ادھروں گلی مڑیا واہ واہ دور سا آندا دل وچ پیانا دل چ اللہ دے نبی اگے جان دے میں پیچھے واہ واہ وقفہ آندا دل چ پیانا کدے یا اللہ تیز ہوا چلے نا سونے دا کرتا مبارک اٹھے میں مورے نبوت بھی ویکھ لواں خاتم النبیین آندا میرا دل منے کدے سونے دا کرتا مبارک اٹھے سلیمان آندا جدو میں نہیں گل کیتی نا تے محبوب نے چہرہ پیچھے نو کر کے آندے نے سلیمان ہوا پتہ نہیں چلنی کہ نہیں چلنی آ جا مورے نبوت ویکھ لے نے گرامی سلیمان آندے نے جدو اللہ دے نبی بول کے آندے نے اے سلیمان ہوا پتہ نہیں چلنی ہے کہ نہیں چلنی آ جا مورے نبوت ویکھ لے سلیمان آندے نے جا کے میں قدماں وچ ڈگ پیا آندے نے میں کیا سونیا پہلا کلمہ پڑھا تھا او سلیمان جنوں بشارت حاصل ہے جنوں اعزاز حاصل ہے انہیں مورے نبوت بھی کنے کنے مقدران ہے سلیمان حضرات دی وقار توجہ ہو جائے ایتھے گل مکانا اللہ تعالیٰ جی رضی عطا کرے موڑ کھنڈا دے علاقے وچ اسی گئے تے اساں اعلان کیتا بڑا عاشق رسول ایک بندہ عبدالرحمن جامی رحمۃ اللہ علیہ ہائے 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 سبحان اللہ حضور بڑے لمحے کو گھنٹہ لگ جانا پھر صحیح انشاءاللہ جدوں ہونا گل شروع ہوئی چلو سنا بسم اللہ کر اللہ یقین کر کے جانو علامہ دے نے کدو جان چھٹنی صدقے جاواں علامہ تو عاجزی ہوے تے انکساری ہوے قادری صاحب عاجزی ہوے تے انکساری ہوے عبدالرحمن جامی آندے نے جدوں میں مدینے چلنا وا نا گل پھر اگے جا کے پاواں گے پر تسی سن لو ہن حضور دا حکم ہے میں انہاں نوں بڑا پیار کرنا کہ جوانی دا عالم چ جگہ جگہ تے میرے نبی دے گن گاندے نے میں کیوں نہ پیار کراں حافظ سکندر صاحب کیوں نہ پیار کریے سی سیفی صاحب نو جوانی دا عالم چ ہوے بھی خوبصورت تے ہوے بھی عالم دین شاری آندے نے جدوں میں نہیں محبت پہ جانا ایڈی محبت پہ جانا مینوں لوکاں نے کہا عبدالرحمان جامی کتھے چلنا ہے آخیا میں عشق دے وچ وجد وچ آ کے حضور دے روضے تے جان ڈیا تے بڑے عشق و مستی نال جان ڈیا انہاں کہ جڑے پیر پہ پٹنا نا اے روزے ال پہ چکے جاندے نے عشق نو نہیں آندے جامی نے آخیا اچھا حضرت عبدالرحمان جامی نے کر کے نا پیر ہی پیچھا سٹ لے تے زمین تے رنگن لگ پے آندے نے ہاتھی اگے ہون کے پیر سب تو پیچھے ہون گے آندے نے میں کی کیتا رڑ کے نا تے ٹرن لگ پیا تے آندے نے ویکھیا کی حضرت دی وقار آندے نے ویکھیا کی پتھریلا علاقہ سی پیر پھٹ گئے گھٹنے پھٹ گئے ہاتھ پھٹ گئے جدوں پھٹ گئے نا تے مدینے دے گورنر نو خواب چ میرے محبوب ملے فرمایا جا جا کے میرے عبدالرحمان نو روک لے دوڑیا دوڑیا آیا انہیں آ کے روکیا انہیں کہا عبدالرحمان تو مدینے نہیں آ سکتا قافلے وچ جا کے پوچھا کون ہے عبدالرحمان کیا میں ماں کیا تو مدینے نہیں ہونا کہہ کے ٹر گیا پوچھن لگ پہ میں کیوں نہیں جانا اپنے ساتھی نو پوچھتے نے میں کیوں نہیں جانا انہوں نے کہا سانو کی پتا ہوئے انہوں نے کہا تو پیچھا ہو کے تو ساڈا بھی نہ بلاوا ہے پرا ہو گئے تے نال بکریاں لے پہ جاندے سن آندے نے جناب جی کتنے چلے انہوں نے کہا سا مدینے جانا آندے نے سارا کچھ لے لو سارا کچھ لے لو تے مدینے لے جائے انہیں جدو اینی گل کی انہوں نے کہا تو ٹردا چل سر انہوں نے کہا نہیں انج نہیں میں بکریاں وچ ٹراں گا جی میں بکریاں سن انج ہی ٹرن لگ پے پھر محبوب ملے آخر روک لے انہوں جا کے وہ پھر آئے انہوں نے پوچھا تواڈے وچ عبدالرحمان کون ہے انہوں نے کہا کون نہیں انہیں کہا کیویں ہو سکدا سونا خواب چ آ کے کبھی تو تواڈے وچ نہ ہوے ہائے ہائے اے کیویں ہو سکدا بابا جی انہیں آخیا تواڈے وچ انہیں جدو بکریاں دی تلاشی لئی تے عبدالرحمان جامی وچ چنڈیا ہوئے پھڑ کے پکڑ کے اٹھا لیا کیا رکدا کیوں نہیں انہیں کہا وجہ دس انہیں کہا بس یار نہیں چاہتا تو روزے تے ہمیں عبدالرحمان جامی رونے لگ پہ انہیں کہا سونیا غلطی کیڑی صدقے جاواں لوگوں عشقیاں نو آندے جے عمر مر کے بھی آندا غلطی کیڑی ہے آندا سونیا کیڑی غلطی ہوگی عبدالرحمان جامی رونے لگے پہ جدو سنیا یار کیا تو نہیں ہونا واپس ٹر پہ او جوان جدو مدینے گیا روزے کول کھلو کے آندا سویں تے بڑی محبت نال پیا ہوندا سی بڑے عشق نال پیا ہوندا سی من کیوں کیتا ہی گنبد خضرا چوں آواز آئی جوانا اگر میرا جامی آ جاندا مینوں اپنی قبر چوں باہر نکل کے اپنے جامی دا استقبال کرنا پینا سی اگر میں روزے تو باہر نکل جاندا قیامت برپا ہو جانی سی صدقے جاواں لوگوں اینو عشقیاں دے دے حضرت دی وقار اللہ دی رضی عطا کرے میں اعلان کیتا 5000 دے کیتا مر کے 35000 جمع ہویا مر کے ترلیاں نال منتاں نال
ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਨੂੰ ਸਲਾਮੀ ਕਰਨਾ। ਸਲਾਮੀ ਹੈ ਵੀ ਸਲਾਮੀ, ਟੇਪ ਕਰ ਲਓ ਮੇਰੀ ਗੱਲ, ਮੈਂ ਸਲਾਮੀ ਪਿਆ ਕਰਨਾ। ਮੈਂ ਹਲੇ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚੋਂ ਗੱਲ ਕੱਢੀ, ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਬੋਲੇ ਨੇ, ਉਧਰੋਂ ਭਾਈ ਰੀ ਬੋਲੇ ਨੇ, ਉਧਰੋਂ ਭਾਈ ਰੀ ਬੋਲੇ ਨੇ, ਉਧਰੋਂ ਮੇਰੇ ਭਾਈ ਜੀ ਔਰ ਉਹਨਾਂ ਕੋਲ ਆਪਣੀ ਜੁੱਤੀ ਦੇ ਵੀ ਪੈਸੇ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਸੂਟ ਦੇ ਵੀ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੇ ਮਦੀਨੇ ਦੇ ਮੁਸਾਫਰ ਦੇ ਕਿਰਾਏ 'ਚ ਮੇਰਾ ਵੀ ਕਿਰਾਇਆ ਟੁਰ ਜਾਵੇ ਔਰੇ ਫਿਰ ਉਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੀ, ਜਿੰਨਾ ਵੀ ਕਬੂਲ ਹੈ ਜੀ, ਕਬੂਲ ਕਰ ਸਾਨੂੰ ਪੜਾ ਕਰੋ, ਜਿੰਨਾ ਵੀ ਜੀ کوئی گل نہیں, اللہ تعالیٰ بیٹا تیرا بھی قبول کرے. تے مدینے والا آکھے جنہ کرایہ بھیجیا سی قاری صاحب انہاں نوں بھی اگلے سال بھیجو, انہاں تانوں کرایہ دیتا ہے تے میں انہاں نوں کرایہ دینا ہے. صدقے دما حضرات دی وقار اج دی بزم جننے جوان کھلوتے نے, جننے بیٹھے ہو, میرا اللہ قبول کر لے. اور آخری گلاں نے کہ اپنے نال بھی پیار کر, بابے نال بھی پیار کر, انہاں بابیاں نال بے وفائی نہ کر. اے جڑے بزرگ نے نا انہاں نال بے وفائی نہ کر, خدا دی قسمیں انہاں بابیاں نال پیار کر. حافظ صاحب سانو اے پتہ کہ 20,000 دا موبائل ہے, تینوں 20,000 دے موبائل دا پتہ تے 300 روپے دی پگڑی دا نہیں پتہ. اپنے ابے نو کدی پگڑی 300 دی لیا کے دیں, جدوں بھی پھر جا کے یاراں دے بہندا تے یار آندے نے چاچا جی اج نویں پگڑی پائی جے, تے پھر چاچا بول کہندا بھلا ہو جے جی رات دی چودھری نے لیاندی ہے, بھلا ہو جے جی او دا جنے رات دی لیاندی ہے. قادری صاحب پتہ اوداں نہیں لگنا جدن ابے نے ٹر جانا تے لوکاں نے ویڑے دے وچ ابے دی میت پیاں پتر نو یتیم آکھنا. اج یتیم ہو گئے ہیں, اج تیرا بابا ٹر گئے, اس بابے دے جان تو پہلا دی قدر کر, اس ماں دے جان تو پہلا دی قدر کر. حضرات دی وقار تساں مسجد امام دی قدر کیتی, شاہ صاحب دی قدر کیتی, کدی سوچیا دے اساں 1 لاکھ روپیہ دے کے شاہ صاحب نو مرا کرواواں گے؟ کدی سوچیا دے انہاں ساڈے بچیاں نو کیڑی تعلیم دتی ہے جنوں عرش دی کتاب آکھیا گیا, جنوں عرش دی کتاب آکھیا گیا قرآن مجید, انہاں ساڈے بچیاں نو پڑھایا, سانو نمازاں پڑھائیاں, ساڈے بچیاں نو ادب دا تے احترام دا دسیا. اج اسی انہاں نو 1 لاکھ روپے دین لگے تو کوئی بڑا کارنامہ نہیں کرن لگے. اللہ تعالیٰ تہاڈا دتا قبرستان جا سکدیاں حضور دے سوال. قبرستان دے وچ بی بی نو جانا منع ہے. اللہ دے نبی نے فرمایا کہ جدو بھول جان موت نو پھر قبراں دی زیارت ضرور کر لین. درباراں تے جانا بیبیاں نو منع ہے. اہل سنت میں وہابی نہیں تے نہ وہابی سمجھ پیو میں تے لعنت پانا. توجہ ہے پر جڑی گل حق دی ہے او حق دی ہے. درباراں تے جانا منع ہے. فرمانا کون نہ کہن والا, اے میرے نبی دا فرمان ہے. پر اے گل چیتے رکھ لو بابا ساڈی سنیت کیوں خراب ہو گئی ہے؟ ساڈی سنیت اس لیے خراب ہوئی ہے اسی نبی دے دین نو چھڈ بیٹھے ہیں. توجہ ہے. اور کسے بھی ولی دی قبر تے جاندے ہو تو متھا نہ ٹیک چھڑیا کرو, جا کے چومنا تہاڈا فرض ہے, تہاڈے لئی لازم ہے چومو, کیونکہ ولی دے نال دی نسبت ہو گئی. تے دعا کی منگنی ہے, یا رب العالمین جڑا قرآن پڑھیا ہے سورۃ فاتحہ سورۃ اخلاص پڑھی ہے ولی دی روح نو پیش کرنے قبول فرما. تے مولا کریم اسی تیرے نیک بندے دے بوئے تے آئے ہیں, اے دے صدقے ساڈی مراد پوری فرما. توجہ ہے. سلام کے نہیں, السلام علیکم یا اہل الصحب میزار, سبحان اللہ, السلام علیکم یا اہل الصحب میزار. ٹھیک ہے جی. تیرے میرے مردیاں نالوں ولیاں دی سلام الگ ہے. ٹھیک ہے جی, کیونکہ ولی انہیں وقت گزارے ہے. ایک گل اور دوجی گل آخری گل ہے, اگر غصہ لگے تو ترلا کرنا, غصہ نہ کریا جے. اے جڑے ٹول وجاندے ہو نا ولیاں دے دربار تے, اے میرے نبی دی شریعت وچ کوئی نہیں جے. اے چیتا رکھ لو, اے ٹول میرے نبی دی شریعت وچ نہیں جے. بابا جی میرا بھائی جی ابا فوت ہو گیا, میں اپنے ابے دی قبر تے کیوں نہیں بجایا؟ سوچنے والی گل ہے. بھائی جی میری اما فوت ہوئی, میں اپنی امی قبر تے کیوں نہیں بجایا؟ میرا بھرا فوت ہویا, میں بھرا دی قبر تے کیوں نہیں بجایا؟ میں دلیل دین دیا بھی میرا باپ دنیا تو, میں باپ دی قبر تے کیوں نہیں بجان دیا؟ ولی کیڑی غلطی کر گیا کہ جدی قبر تے جا کے ٹول بجان دے؟ نہیں, ولی دی قبر تے جا کے قرآن دی تلاوت کریا کر, ولی دی قبر تے جا کے قرآن دی تلاوت کریا کر. میں ایویں نہیں کیا میری زندگی تے میرے پتراں دی زندگی قادری صاحب دے امیر نو لگ جائے, او دی وجہ انہیں دت چھڑیا شریعت کی, شادیوں نے دت چھڑیا شریعت کی. حالانکہ انہاں دا بیعت نہیں پر میں انہاں دے مریداں دے وچوں ہی ہاں. کیوں قاری صاحب سارا زمانہ ہی انہاں دی مرید ہے یار. اللہ پاک عمل دی توفیق عطا کرے. کوئی غلطی کوتاہی تو دی معافی مانگ لینے ہیں بھائی. کوٹلی مومن والےو سلطان بہود ہے. بسم اللہ جی. اللہ پاک دے رضی کرے فقدا کرے وہی شعر سنانے ہیں.
جی ایک میرا چشمہ ہوے تے میں مرشد دیکھنا جا لکھ چشمہ ایک کھولا ایک اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کدے والے بجا مرشد دا دیار ہے باہو مینو لکھ کرونا جا سیدی مرشدی 435 نمبر 435 نمبر تو کل جس دے گولے وہ مسئلے پہ آ کے اپنا انعام وصول کرے ماشاءاللہ نعرہ رسالت اپنی پرچیاں دے نمبر دیکھو سارے دوست اپنے اپنے پاکٹ جو اپنی پرچیاں نکال ٹوکن نکال کے تے دیکھو ماشاءاللہ کر صاحب کا نام سارے کر صاحب نے لائے دے چاہیے 226 نمبر پہلا انعام دیو پہلا انعام 226 نمبر 226 جس دوست کو اشارہ دے دے 210 بھی آئیے 210 نمبر ماشاءاللہ 226 والا نہیں ہے چلو بولو کیا بات کری کیا بات بسم اللہ جی انعام وصول کرو جی مبارک ہو جناب 258 نمبر 258 نمبر کے ماشاءاللہ سانو دسے نہیں جی ساری جی کٹ چھوڑو 400 نمبر 400 نمبر کس دوست کو اشارہ دے دے پورا 400 نہیں کر صاحب جہاں سویرے آخے گا نا میرا نمبر سی 400 تو نہ ہی 400 رکھنا کیوں گے اگلا نمبر بولو اگلا نمبر جناب 255 نہیں 400 والا نہیں ہے ماشاءاللہ کتنا نمبر ہے 255 416 ٹھیک ہو گیا بس چلو ہوں 200 رکھ لو ساڈے کو
پیکٹ نمبر 416 اینڈی ہو گیا مصطفیٰ جان رحمت بچے نے نام سلام شمع تھام لو دامنے مصطفیٰ بے کسو تھام دامنے مصطفیٰ اور پڑھو رب کی رحمت بیلا سلام مصطفیٰ جان رحمت بیلا کو سلام شمع رز میں ہدایت میں چہرہ مصطفیٰ اصل قرآن ہے چہرہ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت تلا سلام مصطفیٰ صدقہ آل رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول آقا یاد تیری دا دیوار ڈھل کے بالیا ابھی جا ماہی مدینے والیا آقا دست بستہ ہیں کھڑے حاضر غلام پیش کرتے ہیں غلام نا سلام ماشاءاللہ سبحان اللہ شکر گزار ہاں میں انہاں دوستاں دا جنہاں نے قاری صاحب دے واسطے اپنی نیک کمائی دے وچوں جتنی بھی توفیق سی انہاں نے اعلان کیتا ہے میں مالک دے مولا دے حضور دعا کرنا کہ مالکا انہاں کول تے اپنے گھر دا بھی پتہ نہیں خرچہ ہے کہ نہیں مگر تیرے مدینے دے راہی نو تیرے مکے دے راہی نو تیرے کعبے دے راہی نو انہاں چولیاں اپنی طرفوں پریاں نے مالکا تو انہاں دیاں چولیاں پر دے میرا رب آندا ہے ایک دمے گا 10 عطا کراں گا مالک کو مولا جنہ 20 دیتا ہے انہاں دا تے پھر بڑا خرچہ بندا تیرے ال جنہ 10 دیتا ہے انہاں دا بھی بڑا بندا ہے جنہ 5 دیتا ہے انہاں دا بھی ٹھیر بندا ہے پروردگار عالم کئی وہ بندے کھڑے نے کہ جنہاں نے راز دے وچ گل رکھیا کہ صبح اسی قاری صاحب نو چھپکے وچ مل لواਂਗੇ کئیاں نے کیا اس لیے دیتا ہے کہ ساڈے ال ویکھ کے کوئی اور بھی دے گا مالکا نیتاں نو تو جاننا پروردگار عالم میرے علماء کرام میرے قادری صاحب میرے حاجی میرے قاری صاحب سیفی صاحب مولا کریم اویسی صاحب اللہ تیرے دربار وچ آئے چاچے بابیاں قبول فرما لے آمین اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين رب العالمين کوٹلی مومن والے آئے گرد و نوادیاں بستیاں تو آئے نے رب العالمین سب دا یانو اپنی
اپنے دربار دے اندر قبول و منظور فرما لے رب العالمین جنہاں دیاں ماواں جدائیاں پا گئیاں نے جنہاں دے بڈھے باپ جدائیاں پا گئے نے رب العالمین جنتاں میں چالا مقام عطا فرما دے رب العالمین جنہاں نے قاری صاحب نو عمرے لئی کرایا پیش کیتا ہے پروردگار عالم انہاں دیاں کمائیاں دے اندر برکت عطا فرما دے انہاں دے گھراں دے اندر رحمتاں عطا فرما دے رب العالمین انہاں دے گھراں دی غربت نو دور فرما دے انہاں دے گھراں دی غریبی نو دور فرما دے رب العالمین تاں قیامت تک انہاں دیاں آن والیاں نسلاں نو میرے نبی دا غلامی دا پٹا عطا فرما دے رب العالمین کرم نوازیاں فرما دے نماز قرآن صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما دے رب العالمین بیماراں نو شفا عطا فرما دے ساڈی عزیزہ بیمار نے انہاں نو بھی شفا عطا فرما دے رحمت دا عطا فرما دے رب العالمین انہاں دے گھراں دی غربت نو دور فرما دے انہاں دے گھراں دی غریبی نو دور فرما دے رب العالمین تاں قیامت تک انہاں دیاں آن والیاں نسلاں نو میرے نبی دا غلامی دا پٹا عطا فرما دے رب العالمین کرم نوازیاں فرما دے نماز قرآن صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما دے رب العالمین بیماراں نو شفا عطا فرما دے ساڈی عزیزہ بیمار نے انہاں نو بھی شفا عطا فرما دے رحمت دا